گل سن میری کرماں والیا۔ میں چاچے منی کول کرایا حساب۔ تساں کہیا فلانے تھاں تے کھوتی کھلوتی اے، توں نال لے جا۔ تے میں تیری منت کردا بھئی میرے نال چلیں، تیرے گیاں میری سوانی آ جاسی۔ ایتھے۔ آ چکدو، توں کدے منہ پٹی بنا ایں؟ ہاں استاد، جدن دی تیری سوانی گئی اے نا آودے پیکے تے میں ویکھی جدوں توں کھوتی نوں چمبڑا ونا۔ اے کھوتی نوں وس نال نہیں چمبڑا ونا۔ مینوں شک پیندا کھوتی تیرے نال سیٹ ہوئی کھڑی اے نا۔ ایہہ گل سن میری، جیہڑا نا میرا چاچا منی۔ ہاں۔ اوہ تویت دھاگے دا کردا کم۔ جاننا میں اوہنوں بڑی چنگی طرح۔ اوہدے کول کرایا حساب۔ ہاں۔ تساں کہیا آدھے نیلی گدے لے جا۔ ہاں۔ تے اوہدے نال تیری سوانی آ جاسی۔ اچھا۔ ہاں، تاں ایندا منت ترلا کیتا تے کرماں والی جاندی پئی میرے نال۔ ہن چلیے؟ تے ہور کی اے بھڑیا؟ او کالی بٹ، اک تینوں میں کراں گل۔ آ جیہڑی توں نویں کتی لیاندی آ، جیہڑی پٹا کھلا تے بھج گئی آ۔ اس کوئی مینوں آن واہیں اچ بجائے ایڈی ہو کے میں پھڑ لیا تے تیرے کلے تے بنھ دتی، ٹھیک اے نا؟ اوہنوں پانی گھاتیا تے میری جو لتاں کھڑیاں تھکیاں، یا آدھے گتاڑیاں تے بھار، یا آدھی گدے دے گتاڑیاں تے بھار۔ او میرے گتاڑے اینا بھار نہیں چکدے۔ جے میرے گتاڑے بھار چاون نا تے میری سوانی نا ہن تکر میرے کول ہووے آ۔ او کملے بندیا، توں کھوتی دی منت ترلا کر لے۔ آ میں ہنے ایندے پیر پھڑ۔ او کر، کر ایندی منت کر۔ لے کھوتی، مینوں اتے بہا لے، بہانی اے کہ نہیں؟ آ بہاندی پئی، اینوں بہا لویں۔ آ ویکھ، آندی بہہ جاوے۔ چکدو، ویسے چس تینوں بڑی آئی ہوسی کہ نہیں؟ ایویں گل اے۔ آ جا۔ ہائے وے گڈی جاندی اے چھلانگاں ماردی، ماردی، ماردی۔ آ گل سن میری۔ ہاں۔ گڈی تے جاندی اے چھلانگاں ماردی۔ ہاں۔ توں سمجھ نہ پاؤ۔ اچھا، اچھا۔ ہائے وے گڈی جاندی اے چھلانگاں ماردی، چھلانگاں ماردی۔ آ گل سن، جے اج گیا نا میرا کم ہو، ہاں، تے میں چاچے منی دا ناں کٹا دینا، نالے ویکھ لویں۔ ٹھیک ہو گیا۔ میں ویکھیں اوندا جھنڈے گڈدا۔ او آندا میں تے بندیاں دی جیب وچ پیسے کڈھ لیندا نا ایتے چ۔ اچھا۔ ہاں۔ اگلے دے منا مڑ اتھے میری جیب کٹی، میں تے گھرے گیا رہی۔ جیب نال نہیں کٹدا، او اک جادو اے تے او کردا اے۔ اچھا، میرے پاس ہن ڈھے پئے ہن۔ توں آ جا نا اک واری، آپاں کم تاں ویکھ۔ گڈی جاندی اے چھلانگاں ماردی۔ او میاں، میں نائی نوں آکھیا اج دعوت چنگی کرنی اے، او دیگ رکھ گیا وڈے نال، ٹھیک اے؟ تے تیرے روز چٹے آئے کھلوتے ہوندے تے ہر ہفتے تینوں کلف لویندے آں۔ تے لوکاں دے دو دو مہینے کڈھ جاندی کلفاں، تیریاں دی دوجے چوتھے دن وال چٹے ہو جاندے۔ ابا، میں کوئی اتے چونا لانا؟ خبر کی کرنا؟ اللہ دی رو ہو جاندے نیں۔ چلو، ہوندے پئے تے کوئی۔ وے ابا، کیتے رشتے آئے نیں، کسے نوں لیا ہے کوئی تے ہن والے ہی جواب ہی دے گیا سن، ہور نہ کی کرنا ہیگا۔ تینوں تے لے لیا نیں نا، نہ لون مینوں، اللہ دیسی مینوں وی۔ آہ کیہڑے آندے پئے، کھوتی نال لے جاندے تے بندہ ہی بائی لیاندے۔ آ وے ابا، میرے والا کالی بٹ لٹ سور، میرے والا سائیں آندا پیا ای۔ آہ کھوتی دا پتر۔ بکواس نہ کیتی۔ کیا منہ پٹی بیٹھا ایں؟ السلام علیکم۔ استاد، سلطان بھائی بڑا۔ اوئے، ایہہ کیویں؟ آ ویکھ۔ اوئے، اوئے۔ گندی نسل دے۔ ہلکے آ، سور میری بانہہ بنھ سٹی اے، ذلیل دے بچے آ۔ کہ نہیں نا بے غیرت دے کم۔ ہیں؟ او کھوتی جئی نوں اتوں ایتھے اپنے کول نوں لیا تے تاں دوآ اتے لے جان کیہڑا ڈوم جی اپنے اتے بہا تے، تے پیو نوں لئی ودا ای نال۔ او ویکھ لے کتھے آ تے توں میرے لت ٹھوکے سی متھے دے وچ۔ اوئے، اس نہیں سدھرنا۔ ایہہ نکے ہوندے نال ایہہ کم انہاں دے۔ ایندے چ ایہہ کم نہ ہوندا تے میں روز تے تہاڈے بوہے تے آونا، لعنتی دے کول میں رہ پواں سوں۔ ایہہ سدا سی تاں نائی نوں سدا تے دیگ لایا، او تینوں تاں نہیں کتے آکھ آیا؟ توں سچا ایں، نائی نوں مینوں کوئی نہیں آکھیا، میں تاں صرف آدی بیگم لون آیا۔ توں پہلے میاں آدی حرکتاں صحیح کر، تے مڑ تیرے بارے سوچدا اے۔ ہلی ساڈے پراہنے آون والے نیں، تے توں اک واری جا تے سانوں ایہدا چھور دا کر لون دے اک واری۔ کوئی نہیں جانا باہر بور، میں تاں ہن لے تے جانی سوانی۔ جے توں نہیں جانا تے اتھے چل تے بہہ، پہلے اگلے مہماناں نال ڈیلنگ ہوسی، مڑ تیرے نال سوچدا۔ چلو ٹھیک ہو گیا، تینوں میں لے تے جانا ای، ککی باندری آ۔ او تیرے میں واچھاں ہی کٹ دینیاں نیں۔ ایڈیاں واچھاں نہ ارلیاں کر، میرا پیو جیویں کرسی میں تاں اوویں کرنا، اتھے چل تے بہہ۔ تے آ تیرے بھرا دے میں وی ٹنگ اڑاونی ضرور اے۔ ابا، میرا دل ایہی کہندا، چنو صاحب آ جاؤ، اتھے بہویے۔ بھائی نال نہیں کری دی ہوندی، آپاں نوں نہ کتھے چ بایا اے۔ او میاں، انہاں بوہے کے تینوں تاں بایا، تینوں کتا بنائی ویندے۔ تے میں وی مڑ پتر انہاں دی ٹک بنھ تے جاساں، توں استاد دے کم ویکھیں۔ چلو توں وی انہاں دی ہڈیاں جا چگ لے۔ ایہہ جیہڑا بابل دا رشتہ کرو ہے نا، میں وی ٹنگ اڑاونی تے منی والا کتا وزر تے جانا میں۔ چل ٹھیک ہو گیا۔ ہاں، ویکھیں تویت ٹردا کیویں۔ نہیں، نہیں بابا منی منا تینا پی رہی۔ کھوتی تے اسی بنھی بیٹھے نیں، انہاں دا میں نہ کوئی رسم رواج ہیگا۔ لو اگاں چلنے آں، پتہ کرنے آں چل کے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور بابا جی، کی حال ہے؟ ٹھیک ہے۔ ہور ملین شیر؟ ٹھیک ہے چاچا، توں سنا؟ ٹھیک ٹھاک۔ ایہہ کی آہندا ہے؟ کچھ نہیں آہندا، خیر ہے، مینوں سمجھ لگ گئی اوہنے کیوں آکھیا ہے۔ میاں، کی گُر گُر کیتی جاندے نے؟ کوئی کم دی گل ہے تاں مینوں دسو۔ ایہہ گُر گُر کرنی میاں، اسیں تاں آپس دی گھر دی گل کردے پئے سے۔ اسیں تاں آکھیا واہوا جی اس واسطے دیگ منگائی ہے، توں کلا ہی آ گیا۔ سارے کم دھندے والے بندے ہن، جیہڑی کرنی ہے میں ہی کرنی ہے۔ میں آکھیا بھئی چھوہر نوں ویکھ تے میں آ جانا۔ ست بسم اللہ، اسیں تاں واہوا سارے بندیاں دا لنگر پکاؤ سر۔ زیادہ تکلف کراون دی کوئی ضرورت نہیں، تے آ توں بابے نوں گھل تے چھوہر سدا، مینوں جلدی ہے، میں جانا ہے۔ ہن مڑ ویکھ لے ایندا کم۔ او تینوں پتہ ہے، اک تاں میری چھوری دیکھی تاں چھوہر ہے، تے ہور میں تینوں کنے وکھاواں؟ آ ویکھ میرا چھوہر بیٹھا یار۔ اوئے ابا، ہاں ہاں، اینوں مینوں وکھا۔ میاں، میرے پتر نے ویکھ لو۔ او میں تے ویکھ لیا، توں اینوں ڈاکٹر نوں وکھا۔ چوہدری صاحب، کیویں آیا ہے؟ او بھائیا، توں کون ہے؟ میاں صاحب، چوہدری صاحب، میں اس گھر دا لوتا جوائی ہاں۔ ایہہ تینوں باہر کیوں بہائی بیٹھے ہن مڑ؟ گھر دا جیہڑا جوائی ہووے نا، اوہدی ایویں قدر کردے نیں آ۔ جی ہاں۔ میں تے مڑ ایویں خوار ہوندا پیا سوں، میں تے مڑ نہیں کرنا، میں تے جاندا پیا۔ میرا ویر جا۔ ویکھ لیا نا میرا کم، میں تاں اینے چ رشتہ تڑوا دیواں اینے دے وچ۔ یار، توں ایہہ کم کر، توں ساڈا رشتہ خراب کرتا، سویرے مڑ پراہنے آونے نیں۔ اچھا۔ توں میاں دی سوانی لے تے جا، ٹھیک ہے؟ تے ساڈا کم نہ خراب کر، ساڈی آ ویکھا ای چکدو۔ ہاں۔ آ بابے منی دا تویت کیسا پھرا ہے؟ ہاں۔ ہاں۔